کدی اچھالی نہیں۔ اسیں ایہہ گل کراں گے رجوکا صاحب، کسے دا بھرم نہ کدی گواؤ۔ بالکل۔ اگر تسی کسے دا بھرم گواؤن جاؤ گے تاں ایہہ اوہنے کہیا، "کافروں کی بستی ہے، یہاں جج نہیں بکتے، یہاں افسر نہیں بکتے، یہاں ضمیر نہیں بکتے، یہ کافروں کی بستی۔" تے یار، جدوں بندہ ایہو جیہی گل سوچدا، جو کافر ایہہ گل لکھدا، تے فیر تھوڑی سانوں وی اپنی مسلمانی تے شرم آندی اے۔ ملدا نہاتیاں دھوتیاں تے ملدا ڈڈیاں مچھیاں ہو۔ جے رب ملدا وچ مسیتاں تے ملدا چم چڑکیاں ہو۔ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ میرے نہایت ہی پاکستانیو، بڑے ادب نال السلام علیکم جی۔ میں الحمدللہ بالکل خیر و عافیت ہے۔ میں دعا کرنا بئی امید کرنا تسی وی خیر و عافیت نال ہووو گے۔ اللہ پاک میرے خطے پاکستان دی خیر کرے جی۔ اللہ پاک جتھے جتھے میرا مسلمان آباد اے، اللہ پاک ایہنوں سلامت رکھے۔ کافی دناں توں بچہ رابطہ کر رہیا سی، چلو اج ٹائم موقع مل گیا جی، چلو تہاڈے نال کوئی دکھ سکھ سانجھے کراں گے، کجھ اسیں اپنی گل تہاڈے تک پہنچاواں گے، مڑ کے فیر تہاڈے سناں گے کمنٹاں وچ تسی کی فرماندے۔ کوشش تے کراں گے کہ تہاڈے ساڈے معاملات اچھے چلدے رہن۔ چلو کوئی لفظ، میں وی انسان ہاں، جے بھل جاواں، کوئی لفظ بولے جاوے غلط تے معافی چاہواں گا۔ کوشش کراں گا بئی میں کوئی الفاظ ایسا نہ بولاں جنہاں کسے دی دل شکنی ہووے۔ میں نہ تے کدی کسے دے یار مذہب تے بات کیتی اے، نہ کدی کسے دی زندگی تے بات کیتی اے، نہ کدی کسے دی قوم تے بات کیتی اے۔ کام بات ایہہ کوشش ایہہ کری دی بئی ساڈا اچھا لفظ کسے دے کناں تک پہنچ جاوے، کسے دھی دا بھلا ہو جائے، کسے دے پتر دا بھلا ہو جائے۔ تے اللہ پاک ساڈے کول ایسا، اسیں تے فتنے بازاں نوں توبہ نعوذ باللہ پسند ہی نہیں کردے، تے نہ اسیں بالکل وی فرقے تے بولنا تے اسیں بہت وڈا، جتھے بندا ہوئے گا اوتھے بولاں گے، لیکن اسیں تے مسلمان ہاں سارے، میں تے ساریاں نوں اک سمجھنا جی۔ میں تے کدی کسے دے فرقے تے تنقید ہی نہیں کیتی جی۔ میں وہابیاں دے وی جنازے پڑھ لینا جی، میں اہل تشیع دے وی پڑھدا جی، میں اہل سنت دے پڑھدا جی، بریلوی، دیوبندی جتنے وی ہے جی، میں کسے نوں کدی کوئی گل نہیں کیتی۔ ہر اک نے اپنی اپنی نیت لینی اے، کیونکہ میرے اللہ پاک نے فرمایا، بلھے شاہ سرکار فرماؤندے نیں، ملدا نہاتیاں دھوتیاں تے ملدا ڈڈیاں مچھیاں ہو۔ جے رب ملدا وچ مسیتاں تے ملدا چم چڑکیاں ہو۔ جے رب ملدا جتیاں ستیاں تے ملدا دانداں خسیاں ہو۔ او بلھے شاہ، رب اوہناں نوں ملدا نیتاں جنہاں دیاں سچیاں ہو۔ ایہہ رب اوہناں نوں ملنا جنہاں دیاں نیتاں صاف نیں، کیونکہ ٹرک دے پچھے اک لفظ پڑھیا سی، گھر وسدے نہیں بدنیتیاں دے۔ میں اگے وی اک انٹرویو چ گل کیتی اے، بھائی جان، جس بندے نے کسے دا برا کیتا، اوہدا بھلا نہیں ہونا۔ انسانیت دا تقاضا اے کہ تسی انسانیت والے کم کرو۔ ساڈی تے کوشش ہوندی اے کہ الفاظ اوہ یوز کریے جیہڑے جتھے جتھے یوز ہوندے نیں، کیونکہ جیہڑا الفاظاں دا چناؤ، الفاظاں دی جیہڑی جنگ ہوندی نا جی، دیکھو ایہہ سیاسیاں نوں پھبدی اے، اوہ سیاسی الفاظاں دی جنگ کردے آ، سانوں ایہہ نہیں پھبدی کہ میں غلط الفاظ بولاں، تسی غلط کمنٹ کرو۔ میں یار کدی کسے دے خلاف کوئی گل نہیں کیتی تے کوشش ہن وی کراں گا میرے کول کسے دی دل شکنی نہ ہووے، کیونکہ میں پسند نہیں کردا رجوکا صاحب۔ کیا بات۔ کیونکہ سب توں وڈا کبیرہ گناہ اے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں پچھیا گیا کہ یا رسول اللہ، معراج تے کیہڑی گل ہوئی؟ تے میرے نبی پاک سرکار نے فرمایا، اوتھے اکو گل ہوئی سی، کسے دی دل شکنی نہ کریو۔ میں کسے دی دل شکنی کرن دا سوچ وی نہیں سکدا۔ تے دوسری بات، میری اللہ اگے دعا اے کہ اللہ پاک، میں کسے دا برا نہ کراں، کسے دا برا کرن توں پہلاں میں عزت دی موت دے دئیں، میں کسے دا بھلا کردا مر جاواں دنیا دا، ایہہ میری خواہش اے۔ ایہہ باقی دنیا دے سلسلے رجوکا صاحب چلدے، اوہنے کہیا اوتھے کیہڑا دنیا نہیں ہینی، اوتھے کیہڑا دنیا نہیں وسدی جتھے ہینی توں مترا۔ جتھے اسیں گل نہیں کردے، اوتھے کیہڑا کوئی گل نہیں کردا۔ ساڈی کوشش صرف ایہہ ہوندی اے، کیونکہ جتھے حالات بنے کھڑے نا جی، جی جی۔ حالات رجوکا صاحب اوتھے پہنچ گیا، توں ویر لگنا وا، جتھے انسانیت انج ہی ختم ہو گئی۔ صحیح بات۔ بسم اللہ، آ جا۔ میں ٹھیک۔ تے ایہہ اوہنے کہیا، "کافروں کی بستی ہے، یہاں جج نہیں بکتے، یہاں افسر نہیں بکتے، یہاں ضمیر نہیں بکتے، یہ کافروں کی بستی۔" تے یار، جدوں بندہ ایہو جیہی گل سوچدا، جو کافر ایہہ گل لکھدا، تے فیر تھوڑی سانوں وی اپنی مسلمانی تے شرم آندی اے۔ صحیح۔ جدوں کافر ایہہ لکھدا کہ یہ کافروں کی بستی ہے، یہاں جج نہیں بکتے، یہاں افسر نہیں بکتے، یہاں ضمیر نہیں بکتے، فیر مسلمان تے تھوڑا جیہا یار سوچنا پیندا کہ اسیں مسلمان کس گل تے رہ گئے۔ صحیح۔ گل دا ناں ہی مسلمانی سی، حق تے کر لینی، کر کے رہ جانا، جیویں میرے مولا حسین نے کیتی تے فیر حق دا ساتھ دتا۔ اپنے جیاں دی پرواہ نہیں کیتی، اپنی آن دی، اپنی اصول دی پرواہ کیتی کہ ہن گل بچ جاوے، حق دی بات اے تے میری یزید نال بندی نہیں۔ یار، ایتھے دیکھے نیں بندے بندیاں دے کلمے پڑھدے پھردے نیں۔ یزید نال تے گل ہی کوئی نہیں۔ 36 ملکاں دی فوج، بھائی، میرا حسین تے خدا دی قسم لڑن ہی نہیں گیا رجوکا صاحب۔ صحیح بات۔ میرا اوہ تے ہے ہی جے، کیونکہ اگر لڑنا تے جدوں زین العابدین کول علی اکبر سرکار سلام اللہ دا قاتل آیا نا، اوہنے کہیا جی میں رہنا، تے دسیا تے میری بی بی فاطمہ سرکار نے فرمایا، اوہنے جے کھانا ایہدا میں بناواں۔ اوہ تے قاتلاں نال وی پیار کردے نیں۔ میرے مولا علی نے شربت نہیں پلایا قاتلاں نوں؟ بالکل۔ تے یار، تھوڑا جیہا نا اک بات دا غور کریا کرو، مینوں سیداں نال پیار اے یار۔ تہاڈی سمجھ سید نہیں آیا تے مینوں کوئی لوڑ نہیں تہاڈی سمجھ چ لیاؤن دی۔ جی۔ مینوں سید میری سمجھ چ آ گیا۔ جی۔ میں سید ویکھ کے منیا۔ جیہڑا نہیں مندا، مینوں اوہدے نال کوئی غرض نہیں، کیونکہ ساڈا تے کم ہے سمجھانا، کوئی منے یا نہ منے۔ دینہہ قیامت دے ماریا ویسی جیہڑا حد قرآن دی بھنے۔ الف لام میم توں لا کے والناس تک پڑھ کے دیکھ لو قرآن کی کہہ رہیا۔ میں نہیں کہہ رہیا، میں تھوڑو لکھیا ہے۔ نماز چ اہل بیت، انسانی چ اہل بیت، سلام چ اہل بیت، دین چ اہل بیت۔ پڑھ لو نا، پڑھ لو، اگر منن چ آ جائے تے من لیو، نہیں تے بحث تے میں وی نہیں کردا، تسی وی کیہ کرنی، میں تے بحث کردا ہی نہیں۔ مینوں تے اللہ پاک نے جیہڑا، میں تے نہ کدی سیاسی بحث کیتی۔ اک لیڈر کسے دا اپنا اپنا ہے، کسے نوں نون لیگ چنگی لگدی، کسے نوں پی پی چنگی لگدی، کسے نوں پاک اتحاد چنگی لگدی، کسے نوں پی ٹی I, جیہڑی کسے نوں چنگی لگدی، سانوں ایہدے نال کوئی غرض نہیں۔ جی۔ اسیں تاں اچھے انسان دے قائل ہاں۔ کیونکہ پیر وارث شاہ فرماندے نیں، چوڑا کرے بندگی تے بہشت جاوے، نہ قاضیاں ہتھ لائسنس نہیں۔ کیونکہ تسبیحاں دے، مصلیاں دے، جا نمازاں دے، ٹوپیاں دے، حجاباں دے ڈھیر لگے ہونے آ برقعیاں دے۔ آواز آؤنی ہے، جبریل، ایہناں دیاں نیتاں تولو۔ جی۔ تے آپے پتے لگ جانے۔ جی، جی۔ ٹھیک ہے، کوئی نماز پڑھدا تے اپنے واسطے، اگر پڑھدا تے عاجزی رکھے۔ جی۔ کیونکہ عاجزی اللہ نوں پسند ہے۔ اگر کوئی نہیں پڑھدا تے اوہ توں، کیونکہ کہندے جیہڑا کرے اوہ گھٹ ڈرے، جیہڑا نہیں کردا بہتا ڈرے۔ جی، بالکل۔ کیونکہ پڑھنے دا نہ مان کریں تے نہ آکھیں میں پڑھیا، اوہ جبار قہار سداوے، متاں روڑھ دیوے ددھ کڑھیا۔ کیا؟ اوہ مالک ہے یار، اوہ غفور رحیم ہے، اوہ چکڑ بھریاں گل لاوے، کی مان ہے ہار شنگاراں دا۔ جدوں گل انا تے آ گئی سی نا، تے بہاول شیر قلندر دی لدی گئی تے کنجری دی رکھی گئی سی۔ ہاں۔ ایہہ واقعہ موجود ہے، بارش پین دا واقعہ سی۔ ہاں جی۔ تے بہاول حق سرکار ٹرن لگے۔ تے اوہنے کہیا، کتھے چلے ہو؟ کپڑے بنھ لئے۔ اوہنے کہیا، ٹائم تھوڑا رہ گیا تیرے واسطے۔ کنجری نے آکھیا، گل تے دس۔ اس آکھیا بھئی میں وعدہ کیتا لوکاں نال بھئی اینے وجے بارش پئے گی، ٹائم پورا ہو چلا، بدل دا نام و نشان نہیں۔ کنجری آکھیا، بیٹھ جا۔ فیر اوہنے سوچیا ایہہ طوائف ہے۔ جدوں اوہنے دعا کیتی، اینی ٹائم بارش پئی۔ اوہنوں پچھیا بھئی ایہہ وجہ؟ تے اوہنے آکھیا کہ میرا دوست میرا مجرا ویکھن واسطے آیا سی تے بارش بہت پئی سی تے ٹویا پانی نال بھر گیا۔ جے ٹویا پانی نال بھر گیا تے کی حال جے؟ تے بچے اوہدے وچ ڈب، مطلب بچے اوتھے میں کڈھ لئے تے کتی دے بچے سن تے اوہ کتی نے آن کے انھے واہ چھال مار تی کہ میرے بچے نہ ڈب جان۔ میں اودوں طوائف ہو کے پیسے نہیں کمائے، مجرا نہیں کیتا، ساری رات اوہناں کتیاں دی حفاظت کیتی تے میرے اللہ پاک نے بہاول شیر دی لدھ دتی تے کنجری دی رکھ لئی۔ اوہ چکڑ بھریاں گل لاوے، کی مان ہے ہار شنگاراں دا۔ میں تے دسنا چاہندا، فخر نہ کریا کرو نمازاں دا نہ حجاں دا۔ صحیح۔ اوہ مالک ہے جی۔ صحیح۔ اوہ نیتاں جاندا جی۔ بالکل۔ اسیں تے انسانیت دے قائل ہاں، جد تک انسانیت نہیں بندے چ، اسیں تے اوہنوں مندے نہیں جی۔ صحیح۔ بھاویں اوہ کچھ ہووے، پیر ہووے، کچھ وی ہووے۔ جی۔ جیہڑا انسانیت توں ویہلا۔ علامہ اقبال صاحب میاں شیر محمد نوں ملن واسطے گئے تے آپ ان داڑھی نہیں سی ملدے میاں شیر محمد۔ جی۔ تے آپ تے کلین شیو سی، بڑے رنگ سی، قلندر، مرد قلندر ہوئے علامہ صاحب۔ جی۔ اوہناں نے خلیفے نوں پچھیا بھئی میاں شیر محمد صاحب کتھے نیں، رزوقہ صاحب؟ اوہناں آکھیا، جاؤ، اوہ نہیں ملدے تہاڈے ورگے بندیاں نوں۔ جے ٹرن لگے تاں اوہناں آکھیا، یار، تہاڈے تے اخلاق محمدی نہیں ہیگا۔ جدوں آؤن گے میاں شیر محمد، دسیو اقبال آیا سی۔ جدوں آئے دسیا، خوشبو آئی۔ ہن میاں شیر محمد وی اللہ والے بندے، اوہنے کہیا اک آیا سی اقبال۔ پچھے گئے، جا کے سوری کیتی، آپ جوش چ آ گئے۔ اوہنے کہیا، میاں شیر محمد، کیہڑی شرح لئی پھرنا، تسی تے اخلاق محمدی توں ویہلے۔ سوری کیتی، جپھی پائی تے خلیفے نے پچھیا کہ سرکار، ایہہ کون سی، ایہدی داڑھی ہے؟ اوہنے کہیا، علامہ اقبال سی، ایہدے اندر داڑھی سی۔ ہاں، ہاں۔ کیا؟ ٹھیک ہے نا جی؟ اسیں تے انسانیت دے قائل ہاں جی۔ کیا؟ آہ نگر وسدا وا، آہ بچہ وی ساڈا کھڑا۔ کوئی آدمی دسے رانے نصیر توں کسے دی عزت تنگ ہوئی آ؟ کوئی آدمی دسے چنگے بندے دی عزت نہیں کیتی، گل کر کے گل توں مکر گئے، گل منہ تے نہیں کیتی۔ ہائے۔ الحمدللہ اپنے ککھاں ہی سڑ گئے ہاں، ہائے۔ اپنی گل تے ہی کھڑے ہاں۔ ہائے۔ انشاءاللہ کھڑے رہواں گے۔ ہائے۔ کئی کتے بلے ہن بھونکدے ہی پھردے آ۔ اوہنے کہیا، اچھا، ساڈی ماں نے آکھنا، چھج ہوئے مہنگے تے چوڑے ہوئے کٹھے۔ ہائے۔ ماڑیاں گلاں بندیاں، چوڑیاں دے کٹھ ہو جاندے، گولیاں دے کٹھ ہو جاندے آ۔ ہائے۔ تے کچھ نہیں ہوندا کٹھاں نال، کیونکہ اللہ پاک مولا پیر وارث شاہ سرکار نے، مرد ونگارے تے کدی نہیں ہارے تے بکن شیر مریلے، مرداں اتے آؤندے رہندے اوکھے سوکھے ویلے۔ اسیں کسے دی پچھاڑی نہیں۔ ہائے۔ اسیں ایہہ گل کراں گے، رزوقہ صاحب، کسے دا بھرم نہ کدی گواؤ۔ بالکل۔ اگر تسی کسے دا بھرم گواؤن جاؤ گے تاں اپنا گواچ جائے گا۔ کیا بات، بالکل، بالکل۔ جیہدا کوئی بھرم بنا کے بیٹھا، اوہ چور آ، اچکا، جتھے وی اوہ بیٹھا، جی۔ اوہ اپنا بھرم لے کے بیٹھا، تسی نہیں، تہانوں چنگا لگدا، تسی نہ منو۔ جی۔ لیکن اوہدا بھرم نہ گواؤ۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے نا جی؟ بالکل۔ کیونکہ بھرم اللہ پاک خبرے نے کیویں بنایا ہے۔ جی، جی۔ کسے دا بھرم کدی نہ ونجاؤ۔ بالکل۔ اگر تسی عزت چاہندے تے عزت دار دی عزت کرو۔ ہاں۔ اگر عزت چاہندے ہو تو عزت دار دی عزت کرو۔ لوک کی کہندے، دنیا دے نال جے پورے ہونا تے ماں نے پت نہیں جمیا۔ جے دنیا نال پورا آ سکدا تے میرا نبی پاک صلی اللہ علیہ وسلم آ سکدا۔ کیا؟ اوہ نہیں آیا جی۔ ایہہ لوک تے اتے نہیں کھلوتے۔ اسیں کون؟ اسیں کیہدے پانی ہار، رزوقہ صاحب؟ صحیح۔ ٹھیک ہے نا جی؟ ایہناں لوکاں تے توبہ نعوذ باللہ، اوہدی آل نوں معاف نہیں کیتا۔ بالکل۔ سانوں اختلاف، اوہنے کہیا نفرت انسان سے نہیں، جرم سے۔ بالکل۔ پالیسیاں نال نفرت آ۔ جی، بالکل۔ رزوقہ صاحب، جیہڑیاں پالیسیاں لوک کردے، اوہ توں نفرت آ۔ آہو جی۔ چال بازی کردے، اوہ توں نفرت آ۔ کیا بات۔ سد کے کوفے چ بیعت کر کے تے مکر گئے، اسیں مکردے نہیں۔ ہاں۔ اسیں سیداں دی بیعت کر لئی، اسیں سیداں دے کتے بن گئے تے بن گئے جی، بن گئے۔ بالکل۔ تے ہیگے آ جی۔ بالکل۔ اور انشاءاللہ رہواں گے جی۔ بالکل۔ میری آل اولاد اوہناں دا کتا رہسی۔ بالکل۔ میں تے سیداں دا مانی آں، کسے دا نہیں دل مندا، لیکن کمنٹ سوچ کے کرو۔ جی، جی، بالکل۔ اگر کوئی مینوں بندہ اچھا لگدا یار، میرے نال اوہنے اچھا ورتیا، اوہنوں میں اچھا کہنا۔ جی۔ اوہ چ کسے نوں طرح جیہڑا تہانوں جو کہندا چنگا لگدا، تسی اوہنوں اچھا کہہ لو۔ بالکل، بالکل۔ کیونکہ وارث شاہ میاں دنیا تے گرج مٹھی، اک مطلب دا تے رشتہ وا رجوکا جی، ہور کیہدا رشتہ اے ساڈا؟ صحیح۔ جیہڑا سانوں اک دوئے دے قریب کیتی بیٹھا اے۔ بالکل۔ اک مطلب دا رشتہ۔ اک مطلب دا رہ گیا ہن۔ ٹھیک اے نا جی؟ بالکل۔ تے باقی ایہہ گل میں دنیا نوں دس دینا، اجے وی بندے گل والے ہیگے نیں۔ پیسہ مننے آں، پیسہ دیس دے وچ وی بندے نوں نا اپنے دیس چ پردیسی بنا دیندا۔ تے پردیس وچ وی پیسہ پردیس نوں دیس والا بنا دیندا۔ پیسے جنی پاور، لیکن نہیں، جدوں ونڈ ہوندی اے نا، گل والے گل لے جاندے نیں تے کھچاں بازی ہر جاندیاں۔ پیسے والے من لیندے نیں۔ ظاہرہ طور تے مولا علی سرکار فرماندے نیں کہ منافق جیہڑا دنیا تے ظاہرہ طور تے تہانوں کامیاب نظر آئے گا، اوہدا آخر چ کوئی حصہ نہیں۔ مخلص نوں منافق کدی نہیں چھڈ سکدا۔ اسیں تاں اچھے انسان دے قائل آں۔ کیا بات۔ اوہ کسے مذہب دا ہووے، اوہ کسے قوم دا ہووے، اوہ کسے دا وی کچھ وی اوہدا تعلق ہووے، اگر اوہ چ انسانیت پائی جاندی نا، جی، اسیں اوہنوں پسند کرنے۔ اسیں نہ قوم نوں پوجنے آں۔ جی۔ ہاں، قوماں ہوئیاں نیں جنہاں نے تاریخ چ اپنا اک وجود پیدا کیتا، وجود بنایا اے۔ بالکل۔ اوہ تے میرے کہن نال نہیں بنیا۔ جی۔ ہن دیکھو نا، کدی کدی لفظ لکھے ہوندے وی ہن ٹیپو سلطان کتھوں آوے؟ جی۔ ہن نور الدین زنگی کتھوں آوے، لبھیے؟ جی۔ ظہیر الدین بابر کتھوں لبھیے؟ بالکل۔ صلاح الدین ایوبی کتھوں لبھیے؟ کیا بات۔ ہن صلاح الدین ایوبی دی ماں ورگی ماں لبھے تے صلاح الدین جمے نا۔ جی، جی، بالکل۔ ہاں جی؟ بالکل، بالکل۔ اسیں آہ ڈوگی جیہے کتے لڑاؤندے آں نا، رجوکا صاحب، جی۔ بڑے بندے گلاں کردے۔ جی۔ خدا دی قسم، اک نسلی کتی کتے نہیں لڑاؤندی، اک نسلی ماں نے پت چنگا کتھوں جم دینا؟ ہاں، کیا بات۔ کتا اک نسلی ماں نہیں لڑاؤندی۔ ہاں۔ ایہہ نسلی کتی ہووے تے کتا لڑدا اے، تے چنگا پت کتھوں ماں جم دے، کہ چجی ماں جم دے؟ ہاں۔ ہن پلیئراں دے ویکھ نا، میچ ہو رہے آ رجوکا صاحب۔ جی۔ روز ای جمدیاں چڑیاں تے روز ای جمدے کاں، کدی کدی اوہ جمدیاں ماواں تے ہنس جنہاں دے ناں۔ پلیئر ماواں جمدیاں نیں، پلیئر کتے بندے آ؟ کڈی بختاں والی ماں ہوئے گی۔ ہن پلیئر ساڈے اوتھے کھیڈ کے آئے آ۔ جی۔ بلال محسن ڈھلوں۔ جی۔ اوہ پورا جیہا وجود آ اوہدا۔ بالکل۔ مینوں بچے میرے علی براج نے فون کیتا، اوہنے کہیا وی پت تیرا لادرا سٹن ڈیا۔ طاقت قدرتی آ۔ جی۔ طاقت ماں دے ڈھڈ دی آ۔ جی، جی۔ میں تاں اگے وی اک دن اک محاورہ بولیا سی وی شریف بھکھا ہووے، ہاں، تے کمینہ رجیا ہووے، توں بچ کے رہیا۔ ہائے ہائے، کیا بات، کیا تے توں بچ کے رہیا۔ جی، بالکل۔ تے جیہڑی بات اے نا جی، ایہہ پلیئر ماواں جمدیاں نیں۔ یار، ساڈے وی پت ہیگے ای آ، میں وی کسے دا پت ای ساں، میں پلیئر نہیں بن گیا، میں چودھری نہیں بن گیا، میں راٹھ نہیں بن گیا۔ یار، جیہنوں رب بناوے، اوہنے ای بننا رجوکا جی۔ صحیح۔ حسد کس گل دا جی؟ صحیح۔ جیہنے کرنی، اوہنے لے لینی رجوکا جی۔ صحیح۔ ایہہ تے ویکھو نا جی، گراؤنڈ نے اوہدا ای ساتھ دینا رجوکا صاحب، جیہنے گراؤنڈ جانا۔ جی۔ جدوں ایہہ دنیا تے بندہ جیہڑا نا جی، ایہہ اپنی مرضی نال منگدا چیز، جی۔ جیہڑی ایہنے منگی، ایہنوں مل گئی اے۔ رجوکا صاحب، جیہڑی کسے نوں مل گئی اے، میں کھوہ تے نہیں سکدا۔ صحیح۔ کیونکہ جبریل نے اللہ پاک نوں پچھیا، اللہ پاک، کدی مسکرائے او؟ تے فرمایا، ہاں، میں اک دفعہ بہت مسکرانا کہ میں عزت دینا بندے جیہڑا کھوہن دی کوشش کردا۔ یار، جیہنوں اللہ نے دتی، اوہدی کون کھوہ سکدا؟ صحیح گل۔ ہے عزت آبرو مالکا ہتھ تیرے، پردہ پوش ہے اساں وی ننگیاں دا۔ ہاں۔ بے پراں دے بوتے سارنا اے، ٹورا ٹورنا اے لولیاں تے لنگیاں دا۔ ڈھنگاں والڑے پئے حیران ہوندے، اسیں ڈھنگ لاؤنا بے ڈھنگیاں دا۔ نہیں تے کون نصیر نوں جاندا ای، جیکر رب ہوندا صرف چنگیاں دا، زان ہوندے۔